اللہ انہاں نوں صحت دیوے۔ او دوستو، انج اے نا کہ دو چھوہر آپس وچ لڑے نا تے اس اوہدے گھر کول لنگھنا ہی نا۔ اس آکھیا، میرے گھر کولوں جو لنگھنے، میں وی چونجاں آلی ببری چا کھلونی اے۔ تھانے گولڑے آلے پچھے سارے کھلے نیں، آہدے نیں، امجد نوں سٹیج تے سدنا، مڑ کل تھانے نوں آونا۔ میں سدوں وی کوئی نہ آم۔ بہرحال، جناب محمود امجد ہرل صاحب۔ سارے دے۔ سب توں پہلے میں جتنے دوست آئے ہوئے نیں، انہاں ساریاں دا شکر گزار ہاں۔ تے صرف چند منٹ دی حاضری، تاکہ میرا جیہڑا ٹائم بقیہ ہے، اوہ وی دوسریاں دوستاں نوں دتا جاوے۔ مس رتیاں نوں سیر کردا ہے، ویلا انج وی ہنیر کردا ہے۔ مس رتیاں نوں سیر کردا ہے، ویلا انج وی ہنیر کردا ہے۔ پہلے دکھاں دے پیش پاوے، پچھے خوشیاں نوں زیر کردا ہے، ویلا انج وی ہنیر کردا ہے۔ پنڈ اتنا وی دور کوئی نہیں، پنڈ اتنا وی دور کوئی نہیں، جان بجھ کے اوہ دیر کردا ہے، ویلا انج وی ہنیر۔ شکریہ، شکریہ۔ کون شاماں چ رنگ بھردا ہے، کون سجری سویر کردا ہے، ویلا انج وی ہنیر کردا ہے۔ اور آخری شعر اس غزل دا، میرا نہیں۔ ہس کے دکھاں نوں جال امجد، دکھ تاں بندے دلیر کردا ہے۔ اور انج دا ہویا اکھ توں اوہلے، بھل گئے گاون مک گئے سولے۔ آن تھکائیاں ہینڑیاں باہیں، آس دا چینا چھڈدیاں مولے۔ ہک دینہہ ٹیک ہوا توں منگی، ہینے جھلے کملے لولے۔ ہک دینہہ ٹیک ہوا توں منگی، ہینے جھلے کملے لولے۔ پچھلے پہرے کنیں پاوے، تینوں کون ہکاریے گولے۔ پتھر امجد پتھر رہیا، اگاں ورگے اتھرو ڈولے۔ ہن دو دوہڑے، کیونکہ جھنگ دی سرزمین ہے تے انج حاضری نہ لگے تے گل نہیں بندی۔ دے نا اتھوں کاغذ، کاغذ دیویں۔ بندے پتہ نہیں کیہڑے لالچ تے پردیس آباد ہو ویندے نیں۔ پچھوں شہر دے شہر جدائی دے غم وچ یکدم برباد ہو ویندے نیں۔ تے وتھوں پون دے امجد ذان نہ پچھ، راہ انج متضاد ہو ویندے نیں، جویں بکھ تے رج دی سنگت نہیں نبھدی، سکے سجن جلاد ہو ویندے نیں۔ ہک ہور دوہڑا۔ میری ہر ہک خواہش توں جند وارن میرے دلبر دا دستور آ۔ ہاں۔ میری ہر ہک خواہش توں جند وارن میرے دلبر دا دستور آ۔ میری کاغذ تے تصویر وی امجد اوندی اکھ دے کان سرور آ۔ جداں نکھڑے ہاں تاں پک ہویا اے، اوہدا صرف وفا منشور آ۔ میتھوں موسیٰ وانگ بنی نہیں سگیا، او تاں الفت دا کوہ طور آ۔ اچھا، ساریاں صنفاں چوں ہک نکی جہی صنف ہے گیت، اوہدے دو شعر۔ دسو کیہڑی لام نوں ملاں، ہن تاں ملخ کریندا ہے گلاں۔ دسو کیہڑی لام نوں ملاں، ہن تاں ملخ کریندا ہے گلاں۔ ہسڑیا ہاں تے دل گھبرایا اے، اودوں کوئی نہ ولدا آیا اے۔ کیہڑے مان تے قاصد گھلاں، ہن تاں ملخ کریندا اے گلاں۔ اوہدے کان تے شغل بکھیڑا اے، میرا اوہدے باجھوں کیہڑا اے۔ ڈکے کون ہنجوں دیاں چھلاں، ہن تاں ملخ کریندا اے گلاں۔ لحظہ لحظہ سالاں وانگ اے، سینے امجد سک دی سانگ اے۔ کیویں پاسا پرتاں ہلاں۔ سینے امجد سک دی سانگ اے، کیویں پاسا پرتاں ہلاں، ہن تاں ملخ کریندا اے گلاں۔ ہک شعر دو ہور سنا لو۔ مقدراں دی ریاکاری مینوں کمتر بنا چھڈیا اے، میری قسمت دا لکھیا وی کسے دی جھولی پا چھڈیا اے۔ ہکو شعر ہور سنینا اے۔ مقدراں دی ریاکاری مینوں کمتر بنا چھڈیا اے، میری قسمت دا لکھیا وی کسے دی جھولی پا چھڈیا اے۔ سجن دی سک بھلاون لئی بڑے تقدیر وس مارے، بندیاں نہیں، تقدیر۔ سجن دی سک بھلاون لئی بڑے تقدیر وس مارے، میں وی کاوڑ توں ہوٹھاں تے سجن دا ناں لکھا چھڈیا۔